میرے آقا نے فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا ساؤں میں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں ماں آیا کھاؤں میری اماں میں نو سینے نہ لگا لے فرمایا اج میں ماں دی قبر تے گیا ساؤں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں اپنی ماں نو مل لواں مولا میری اماں زندہ کر دے میں اپنی ماں نو ملنے آیا فرمایا عائشہ نے اللہ نے میری اج دعا قبول کر لئی میری اماں زندہ ہو گئی اج میں اپنی ماں نو مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف آ رہے سارا ٹبر مدینے گزار کے آوے اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين چار آیات پڑھیاں قرآن مجیدیاں چاروں میں چرا فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا اللہ فرماتا ماں تے باپ تے احسان کرو میری ملت دے نوجوانوں قرآن مجید دے اندر اللہ کریم نے جڑا اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کیتا نا ہر جگہ وہ دی وجہ ہے کہ رب کہنا چاہتا ہے کہ اپنی نماز اپنے روزے اپنے حج اپنے زکاة اپنے عمال صالحات مان کر کے کدھرے ماں تے باپ نو جھڑک نہ مار بیٹھی کہ میں خورے بڑا عبادت گزارا اللہ فرماتا میری عبادت دے بعد میں فوراً ماں باپ دا ذکر کر کے دسنا چاہنا کہ جس سویرے اٹھ کے تو اپنی ماں تے باپ نو جھڑک ماری نہ تے میں نو تیرے رات دے جگراتے دی لوڑ کوئی نہیں ہاں سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم تیری رات ستیاں بھی گزر گئی ہورے رب عبادت سے شمار کر لوے رب نو عبادت نہیں چاہی دی جیدے چا ماں باپ نو جھڑک ہوئے گرامی قدر حضرات آئیے میں نو کہہ رہے سان تھوڑا حضور دے والدین دا ذکر بھی کرے ہو نبی کریم علیہ السلام کو پوچھے ماں دی قدر کی تے باپ دی قدر کی سرکار دنیا تے آئے تے باپ دا سایہ کوئی نہیں 6 سال دی عمر ہوئی تے ماں بھی چلی گئی ایک دن نبی کریم علیہ السلام پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جال گزریا ابو جال نے دائیں بائیں دیکھیا تے دا خیال ایسی کہ محمد نو دھکا مار کے تے میں پہاڑی تو نیچے گرا دے ماں ایتے نہ کر سکیا تے انہیں انج کیتا کہ پتھر پکڑ کے میرے نبی دے متھے تے ماریا پتھر حضور دی پیشانی تے لگیا خون دا فوارہ نکلیا ابو جال دوڑ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے زخم تے ہاتھ رکھیا تے روندے روندے کعبے دے اندر آگئے تے کعبے والے کے کہنے لگے انما اشکو بسی و حزنی الاللہ عرض کہتی یا اللہ دکھ ماما نو سنائی دینے یا پیوہ نو سنائی دینے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں تے میں اپنے دکھڑے کعبے والے تینوں سنانا آیا سارا دن کملی والے کعبے والے بیٹھ کے روندے رہے نوجوانوں ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ بے کے فرمان لگے رونی کیوں ہیں کہنے لگی کعبے کھلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہنے لگی سنے ابو جاؤ لے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ دے سرچ کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے دینا لالے آؤ کہنے لگے بتیجی چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھوڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی پاپا نہیں
اج کدے ماں زندہ ہوندی نکراں چ کلیاں بہ کے نہ روندا اج کدے باپ زندہ ہوندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے ماں مرتے اے ماں پہ مکی دے ویر مرن ویڑا ویلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا اپنا باپ زندہ ہوئے نا تے بچہ باپ نال بازار کیوں گزرے تے بچے نو انج لگ دے جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے کدے غور کیتا جے کو بچے نو جھڑک مارے تے بچہ پہلا جملہ ایک کہندا میں اپنے ابو نو دساں گا کیونکہ بچے نو اپنے باپ تے مان بڑا ہوندا ہے بچہ اپنے باپ نو اپنی حفاظت دی جا سمجھ دے بچہ کہندا میں اپنے ابو نو دساں گا تے یتیم سارے زمانے دی جھڑکاں بھی کھا کے چپ کر جاندے نے کیوں جدہ باپ ہی نہ ہوئے وہ کنوں جا کے دسے تے ماں تے ایسی ہستی کوئی روندہ ہوئے نکرے چے بیٹھ کے تے لوگ کہندے نے انج روندہ جی ماں مر گئی ہے کیونکہ روندے اونے جنہ دی ماں مر جائے جنہ دی ماں زندہ ہوئے وہ پتران نو روند دیندی نہیں میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے نا تے اپنے پنڈ عید والے دن ویکھو عید والے دن جدو سارا علاقہ نوے کپڑے پا کے عید دی خوشی مناندہ ہوئے گا نا ادو ویکھو جنہ دی امی یا ابو دنیا تو ٹر گئے نے انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا وہ سیدھے قبرستان جاندے لوگ عید مناندے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندہ ہوندا تے کوئی باپ دی قبر تے روندہ ہوندا وہ جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نو پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندا انہاں نو عیداں بھی عیداں نہیں لگدیاں خوشیاں آ جانتے پھر بھی یاد ماں پہ ہوندے دکھ آ جانتے یاد پھر بھی ماں پہ ہوندے اور رات نو سرانے جو سر دے کے روندے نے کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن پر انہاں ورگا کوئی ہووے تے انہاں ورگا پیار کرے نا امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھ کے جد رخ انور حضور نے صحابہ وال کیتا نا تے انج اکھاں چو اتھرو جو میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن انج میرے آقا دے آنسو گر رہے صحابہ نے عرض کیتی کملی والیا اساں تے تیرے کدے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیتا تیرے اتھرو کون ویکھے سونیا کنے دکھ دیتا سانو دسو اسی پتر توڑیاں ظلفاں تو بار دئیے کیوں روندے ہو میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی دکھ نہیں کوئی تکلیف نہیں میں نے کسے کچھ نہیں آکھیا عرض کیتی سونا پھر روندے کیوں ہو فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوندی ہے میری ماں یاد آ رہی ہے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کیتی سونیا کی دل کر دے فرمایا جب میرا جی کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے تے میں عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ پڑھ لوں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا دل کر دے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میرے نبی دی تمنا ویکھو فرمایا میرا دل کر دے میری اماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں اج ماما بلاندیاں ہی رہ جاندیاں پتر بول دے ہی نہیں ماما آ کے کہندی ہے آسی صاحب کوئی تعویذ لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں او جھلیا تیری ماں بلاوے تو بولدا نہیں پر جس نبی دا تو کلمہ پڑھیا ہے نا اس نبی نے فرمایا کدے میں محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میں اکثر گل سنانا میرے کو لے کے دن وڈیرے جے کہ بابا جی بیٹھے شاہ جی میری
زندگی دے اندر میری عادت ہے میں ہر بندے کو پوچھنا بھائی تیری زندگی کی میں گزری تیری کی میں کوئی تجربہ زندگی دا نواں مل جائے. میں بابا جی نے پوچھا میں کہ بابا جی کیویں دی گزری؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا اللہ دے برک کرم ہو گئے تے کوٹھیاں بھی رب نے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں رب دا بڑا فضل ہے. میں کہ بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ ساری یہ پوریاں کر دیتی ہیں رب دے بڑے فضل ہو گئے. میں ویکھیا تے بابا جی اکھے چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی پھر روندے کیوں؟ تے کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا سارے نظریے ہوندے نے ماں نظر نہیں ہوندی ماں نظر نہیں ہوندی دل کردا کدے ماں ہوئے پھر دل کردا کدے ابو جی ہون نا تے میں انہاں دی رج کے خدمت کراں. میری ملت دے نوجوانوں انہاں دے بعد حسرتاں رہ جاندیاں نے کاش کدے ہون تے میں خدمت کر لواں. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے شر نگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماواں باجے ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی. ایک دن نبی کریم عمرہ کرن واسطے مدینے تو مکے والے جا رہے. اما عائشہ فرما دیا میں نبی کریم دے نال جا رہی. صحابہ نے فرمایا تسی اگے جاؤ میں کہ عائشہ پیچھے پیچھے ہونے آؤ. میرے آقا فرما دینے عائشہ اونٹنی دی نوکیل پکڑ لیں او کھجور دی چھاویں بہ جاؤ عائشہ میرے پیچھے نہ آویں. اما عائشہ فرما دیا میں کھجور دی چھاویں بہ گئی. نبی کریم پہاڑی دی چوٹی تے جا رہے. چوٹی تے جا کے نبی پاک نے اپنے گھٹنے زمین لگا لے. درد نال کملی والے روئے. فرما دیا میں نبی نوئی امت دے غم تے ساری ساری رات روندے ویکھیا. جنہ کملی والے اس دیاڑے روئے میں نبی نے جے روندا کدے نہیں ویکھیا. فرما دیا نے میرے آقا دا رونا ویکھ میریاں چیخاں نکل گئیاں. دل کردا دوڑ کے جاواں پوچھا میں کملی والے جے کیوں پیا رونا ہے؟ نبی کریم نے گھٹنے زمین لگا لے. فرمایا اماں اٹھ تیرا پتر محمد آیا آئی. اٹھے اماں اپنے پتر سینے نہ لگا لے. اماں میرا دل کردہ میں ماں آیا کھا میری اماں میں سینے نہ لگا لے. اماں عائشہ فرما دیا تھوڑی دیر گزر گئی. نبی کریم مسکران دے واپس آ رہے. اماں عائشہ نے عرض کی تھی وہ کملی والے آ کدے اونج رونا ہے کدے انج ہسنا ہے. میرے آقا نے فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا ساؤں. میں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں ماں آیا کھا میری اماں میں سینے نہ لگا لے. فرمایا اج میں ماں دی قبر تے گیا ساؤں. عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں اپنی ماں نہ مل لواں. مولا میری اماں زندہ کر دے میں اپنی ماں نہ ملنے آیا. فرمایا عائشہ نے اللہ نے میری اج دعا قبول کر لئی. میری اماں زندہ ہو گئی. اج میں اپنی ماں نہ مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا. فرمایا عائشہ اج میں اپنی ماں نہ مل کے آیا تے میں اپنی ماں نہ گلہ بھی کر کے آیا تے کلمہ بھی پڑھا کے آیا. ساری زندگی رسول کریم نے ماں تو بغیر گزاری. کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیئے تو میرے نبی نے اپنی ماں یاد آ جاتی. ساری زندگی حضور ماں نے یاد کر کے روئی. یاد جدو ماں حلیمہ میرے نبی نے ملن آئی کہ رسول کریم علیہ السلام نے قدمہ تھلے کملی بچھائی. بڑی دیر گلہ ہوں رہی ہیں. نبی پیا پاک دو زانو ہو کے مائی دے سامنے بیٹھے. صحابہ فرماتے نے اسی سوچی پہ گئے کہ رسول کریم علیہ السلام ایک عام جی مائی نال اتنا پیار پہ کر دیں
صحابہ کہندے نے اساں چن ٹٹدا ویکھیا، سورج مڑدا ویکھیا، درخت ٹردے ویکھے، پتھراں نو کلمہ پڑھدا ویکھیا، پر اساں نبی دا بچپن نہیں سی ویکھیا۔ پر نبی کریم دا بچپن مائی نے چھیڑ لیا۔ صحابہ بڑی توجہ نہ مائی دیا گلہ سن دے، مائی نو جدو پیار آوے نبی دا متھا ہی چوم لوے۔ صحابہ فرماندے نے خیال آیا جدے جوڑے نو عرش ترسدا ہے مائی او دا متھا ہی چومی جاندی ہے۔ آخر مائی اٹھ کے کھڑی ہوگی تے کہنے لگی سونیا میں چل نہیں ہوں۔ نبی کریم نے مائی نو بکریاں دیتیاں، درہم تے دینار دیتے۔ مائی ٹورن لگی تے حضور بازواں دا سہارا دے کے مائی دے نال ٹور دے گئے۔ اگے جا کے مائی دور کہنے لگی سونیا ہن میں چل نہیں ہوں۔ میرے نبی مائی دے گلے چ باواں پا کے سے درد نہ روئے کہ مائی دی چیخاں نکل گئی تے رو کے نبی کریم فرماتے نے اماں جی ذرا جلدی آیا کرو، تسی آ جاندے ہو تے میری ماں والی حسرت مک جاندی ہے۔ میرا بھی دل کردا میں کسی نے ماں آکھاں تے مینوں پتر کہہ کے سینے لا دے۔ اماں جی جلدی آیا کرو۔ مائی متھا چوم کے ٹر پئی تے نبی پاک جب تک مائی نظر اوندی نہیں مائی دی کنڈ ویکھدے رہے۔ جب مائی دور چلی گئی تے میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے درد نہ روئے۔ صحابہ نے عرض کی سونا مائی کون سی؟ فرمایا سو مائی دیاں بڑیاں شاناں نے۔ آکھیا سونے شاناں تے آئی بڑیاں نے، جدے جوڑیاں نو کائنات ترس دیئے مائی او دا متھا چوم دی رہی ہے۔ آکھیا سونے مائی ہے کون ہے؟ فرمایا صحابہ او عظمت والی مائی ہے کہ میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار دا رہا۔ میں اس مائی دیاں بکریاں چار دا رہا، میری مائی حلیمہ آئی ہوئی سی۔ سچی دسو اجے پالن والی آئی ہے تے جے جنم دین والی آ جائے۔ میرا نبی کس حد تے جا کے ماں دا ادب تے احترام کردا۔ میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسہ لیا کرو تے اپنے ابو دے ہاتھ چومیا کرو۔ میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا۔ میرے ایک بڑے بچپن دے دوست نے میرے ڈاکٹر صاحب ڈاکٹر مقدر صاحب میں مدینہ شریف ملے شاہ جی تے کہنے لگے اسی صاحب تانوں یاد ہے کہ میں اپنی ابو تے ابی مما دی بڑی خدمت کی تھی تو انہاں نال بڑا پیار کردا رہا۔ میں کہا جی ڈاکٹر صاحب نوں یاد ہے، میں بچپن تو ویکھدا ہے۔ کہنے لگے اسی صاحب جدوں بھی زندگی چ کدے کوئی مشکل پیندی سی تے امی تے ابو نوں کہندا سا میرے لیے دعا کرو۔ ہن جدوں دنیا تو ٹر گئے نے روز قبر تے جانا، پر جدوں کوئی مصیبت ہوندی ہے تے میں دونوں دی قبر دے درمیان چ جا کے لیٹ جانا تے لیٹ کے کہنا تواڈے پتر تے مصیبت آ گئی ہے دعا کرو۔ کہنے لگا اسی صاحب رب کعبہ دی قسم ہے اجے بھی میں ایک گل کر کے گھر نہیں پہنچدا تے میری مصیبت دور ہو جاندی ہے۔ وہ اج بھی میرے اوتے اینی رحمت کر دے۔ ماں پہ دنیا چ حیات ہواں تے اولاد لی پھر بھی رحمت۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جے دنیا تو ٹر جانا جمعے والے دن ماں دی قبر تے باپ دی قبر تے حاضری دے، کچھ نہ کرے صرف حاضری دے لے، صرف انہاں دی قبر دی زیارت کرے۔ نبی کریم نے فرمایا وہ جڑا ایک نگاہ اپنے ماں تے باپ دی قبر چ دونوں چ ایک نو یا دونوں نو ویکھنا نا، اس صرف ویکھن دا صدقہ رب پچھلے ہفتے دے سارے صغیرہ گناہ معاف کر دیندا ہے۔ یعنی دنیا تے بھی رحمت تے قبر چ ٹر جان پھر بھی اولاد لی رحمت نے۔ یہ ضروری نہیں کہ ماں باپ ولی ہون تے خدمت کریے پھر ثواب ملدا ہے۔ ماں پہ گناہگار بھی ہون تے خدمت کر کے وہی ثواب ملدا ہے جڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ملدا ہے، کیونکہ انہاں دا معاملہ انہاں دے رب نال ہے۔ تیرے ماں باپ نے ماں باپ ولی ہون تے دعا کرن تے اولاد نو مرتبے ملدے نے، تے اولاد ماں باپ گناہگار بھی ہون تے دعا کرن تے اولاد نو پھر بھی وہی مرتبے ملدے نے، کیونکہ ماں باپ بن کے انہاں دعا کرنی ہو۔ تینوں کسے کو دعا کران دی ضرورت ہی نہیں، بس امی نو کہے امی جی دعا کرو، ابو نو کہے ابو جی دعا کرو۔ میری ملت دے نوجوانوں تہاڈے حالیہ دے اندر تہاڈے قرب و جوار دے اندر کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ ہوئے کوٹھی ہوئے نا تے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے، کروڑا پتی ہے، جد کو 10 مرلے دی کوٹھی ہے، جد کو 10 مرلے دی کوٹھی ہوئے بندہ امیر ہے تے وہ مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے۔ اے زمین تے آسمان سارے کٹھے کر لئے نا جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے مائی دے قدمہ تھلے ساری جنت ہے۔ پر کدے غور کیتا جے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے، روٹی ساڑے ابو دی پکاوے، کپڑے ساڑے ابو دے پریس کرے،
قدم بھی دباوے تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہے. سچی دسیو وہ جیڑی مائی ایڈی امیر ہے جہاں خدمتاں تے نوکریاں کر دی وہ بابا کنا کو امیر ہوے گا؟ تسی بولے نہیں سبحان اللہ یار. وہ جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپ دی کنی کو شان ہے. نبی کریم نے ماں دے قدمہ تھلے تے جنت رکھ دیتی، پر جدو بابے دی واری آئی تے رسول کریم نے فرمایا کہ جنت دا درمیانی دروازہ باپ ہے، مین گیٹ. 8 دروازے نے جنت دے، پر جڑا مین گیٹ ہے نا حضور نے فرمایا تیرا باپ ہے. امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہے انہاں دا مفہوم سنا رہے ہیں. فرمایا جے ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھی. الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو. پورے قرآن دے اندر رب نے ماں دیاں شاناں بڑیاں بیان کیتیاں، باپ دے نال کٹھی شان بھی بیان کیتی تے ماں دی علیحدہ شان بھی رب نے قرآن چ بیان کیتی ہے. پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی. پر جدو بابے دی واری آئی نا تے اللہ نے سورۃ البلد دے اندر ارشاد فرمایا ووالدین وما ولد. اللہ فرماتا مینوں قسم ہے باپ دی. عرض کی تھی لم یلد ولم یولد دی شان والیا تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسموں کی دیاں چکنا. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری ہے دا رب بھی حیا کردہ ہے. اس باپ دا حیا کری ادھر رب بھی حیا کردہ. پڑھے لکھے نوجوان بیٹھے ہو اے سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آؤں گے. اللہ سارے دے نصیب بچ کرے تے بار بار کرے. کسے بھی حاجی صاحب نو پوچھو حاجی صاحب لکھ روپے لگا کے حج کیتا جے، کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند کہ جاؤ حاجی صاحب حج قبول ہے تو انہوں سعودی عرب والے دے کے بھیجی. انہاں کہا نہیں حج قبول ہے کہ نہیں ادھا کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں. یہ رب نو پتہ قبول ہے کہ نہیں. پر تیرے میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. فرمایا گارنٹی لے لے. سویرے اٹھ کے فرمایا اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے رب قبول حج دا ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے. میری ملت دے نوجوانوں اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دیو تے رب قبول حج دا ثواب دیندا ہے. کسے صحابی نے اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے. میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا 2 باری 3 باری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب. بارو آواز ہے سونے جڑا 4 باری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے. کون ہے والی نے فرمایا رضا الرب فی رضا الوالد. فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے. اے کسے نوجوان دا دل کرے سویرے اٹھ کے میں ویکھا جے میرا رب راضی ہے کہ ناراض ہے. فرمایا اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے. جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. گرامی قدر رسول کریم علیہ السلام نے ماں تے باپ نو شانہ عطا کیتیاں. سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک بابا نا میرے نبی دی بارگاہ چایا. توجہ ہے سارے دی بھائی تسی بول رہے نہیں سبحان اللہ یار. میں نے پتہ مست ہو گئے ہو عظمت ماں باپ دیئے سارے نو اپنے ماں باپ یاد ہوندے نے. اور میں تے جدوں بھی ماں دا ذکر یا باپ دا چھڑے میں وڈیرے وڈیرے بابے روندے ویکھے نے. جی میں 6 مہینے دے بچے نو ماں دی لوڑے نا 90 سال دے بابے نو اونجی ماں دی لوڑے. میں اکثر واقعہ سنانا میرے سیالکوٹ دے کے بہت بڑے خطیب گزرے. انہاں درہ حضرت مولانا محمد یوسف سیالکوٹی. آپ فرماندے نے جلسہ چ لوگ میرا اشتہاراں تے نام لکھ دے تے میرے نام دے نام لکھ دے نے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ. ایڈا لمبا نام لکھ دے نے لوگ پر کلیجے ٹھنڈ نہیں پیندی. پر ادھی رات ویلے جدوں جلسہ مکا کے گھر جاواں تے وڈیری جی ماں ستی ہوندی ماں جاگدی ہوندی تے پتر ستے ہوندے. جا کے دروازے تے ہاتھ رکھنا تے ماں دی آواز آندی ہے جوس با آ گیا. لوگ کہندے نے حضرت صاحب حضور علامہ صاحب پیر صاحب
پر ماں کی کہندی ہے یوسف نہیں کہندی یوسفہ بھی نہیں کہندی پنجابی سادی انپڑھ ماں پر کی کہندی ہے یوسفہ آگے فرماتے سن ہو رہے کیڑے پیار نہ یوسفہ کہندی کلیجی ٹھنڈ پا دیتی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے لکھاں ہون گے پر جڑا پپو تے مٹھو کہہ کے ماں بولا دی جنا اے ماں ٹھل گئی تے رات نو رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں میری امی بولا دی کوئی اونج بلاوے جی میں ابو جی بلا دے سن نوجوانوں کون ہے دیوالی دی بارگاہ چک نوجوان آیا تے کہنے لگے یا رسول اللہ میں تواڈی عدالت چک مقدمہ لے کے آیا حضور نے فرمایا بیٹا بیان کرو انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا میرے نبی نے حیرانگی نال ویکھیا کہ میں تے انہاں نوں باپ دا ادب سکھانا آیا تے اے مینوں باپ دی شکایت سکھانا آ گئے حضور نے فرمایا جی سناؤ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہوگی میری بیوی بچے نے تے میں جڑی کمائی کرنا نا اس کمائی چو ابو جی تھوڑا جا حصہ پیسے اندر رکھ لیندے نے تے میں اپنی اولاد پالاں کہ ماں باپ نو پالاں تے میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ منگے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے انہیں عرض کی تھی یا رسول اللہ مدینے تو دور انہ دا گاؤں تے دے بڑے وڈیرے جے بابا جی اے دے ابو نو میں جاننا حضور نے فرمایا بلا کے لے آؤ وہ صحابی گئے جا کے دروازہ کھڑکائے تے وڈیرے جے بابا جی لاٹھی ٹیک دے کمر جھوکی پسینہ پہ وگے ہاتھ کم دے بابا جی باہر آ کے کہنے لگے جی تسی کون ہو آکھیا بابا جی تو انو مدینے کملی والے پہ بلان دے ہیں عمرے دا ٹکٹ نکلے نا کسی دا حج دی درخواست منظور ہے تو تساں ویکھیا ہونا او بندہ روندا ہے انہوں پوچھے کیوں روندا ہے تے کہندا خوشی نہ رونا مینوں کملی والے بلائے 15 صدیاں بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں کملی والے بلائے او تے انہیں چاہنے جدا دروازہ کھڑکا کے کوئی آکے چل تینوں حضور کملی والے پہ بلا دینے انہوں کنے کو چاہ چڑھے ہوں گے پنجابی زبان سے کوا باندھا بچہ بابا نا لاٹھی ٹیک دا مدینے وال ٹر پیا نالے روے تے نالے گلیاں چاہ کے لوگو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں منو بلایا جے بابا مدینہ دی گلیاں چروندہ آیا تے آکے مسجد نبی تے دروازے چ کھلو کے تے رو کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی علیکہ السلام کہہ کے بابے نو قریب بلایا بابا آکے تے رون لگ پیا کہنے لگا کملی والے انہیں رواں تو صدقے جتھو تیرا پیغام جاوے سونا میں حاضر ہاں تسا بلایا میں حاضر سونے دنیا تے آندیا میری جان بن گیا ساری ساری رات دے سرانے بہ کے گزاردا رہیا کہن لگا کملی والیا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا کہن لگا کملی والیا اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گواہ نے انہوں کدیاں تے اٹھا کے میں نے سارا دن سیران کراندا رہا اپنے منہ چ لقمے نکال کے میں دے منہ چ ڈالدا رہا عرض کی تھی کملی والے اے دنیا تے آ کے میری جان بن گیا سونیا ویلا بھی آ گیا اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے وال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اجو ویلا آ گیا جوانے ہو کہ میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کر دائے عرض کی تھی کملی والے دسو میرے پتر نو کی شکایت ہے نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہتا ہے میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ مگیا کرے نبی کریم نے نہ فرمایا بابا چیخ مار کے رو پہ آؤ عرض کردہ کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ سونیا میں دی کمائی کی کرنی ہے میں سونیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بوبے آجن خالی نہ بیجے آج عرض کی تھی سونیا بڑے رائے ہو گیا میں نو دھیاں ملنوں دیاں نے میریاں بہنا ملنوں دیاں نے جدو تک کماندہ رہے ہیں کچھ نہ کچھ بیٹیاں نو دیندہ رہے ہیں عرض کی تھی کملی والیا کمان جو کبھی نہیں رہے سونیا ہاتھ کمب دینے اج جدو بیٹیاں ملنے ہو دیاں نے بہنا ملنے ہو دیاں نے سوچے آئے انہاں نو خالی بیجنو دل نہیں کر دا جدو بیٹیاں تے بہنا ٹر دیاں نے
ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਥੋੜੇ ਪੈਸੇ ਲੈ ਕੇ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਦੇ ਦੇਣਾ, ਭੈਣਾਂ ਨੂੰ ਦੇ ਦੇਣਾ। ਨਾਲੇ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆਓ, ਜੇ ਤੁਸੀਂ ਫਰਮਾਉਂਦੇ ਹੋ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਦੇ ਕੋਲੋਂ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਲਵਾਂਗਾ। ਇਹਨਾਂ ਕਹਿ ਕੇ ਬਾਬਾ ਰੋਂਦਾ ਹੀ ਟੁਰ ਪਿਆ। ਮੇਰੇ ਆਕਾ भी रो रहे, साहबा भी रो रहे। अपनी जगह ते उठ के आके मेरे आका ने नौजवान दे सीने ते मुक्का मारे। फरमाया बाप दियां शिकायतां करने वाले आओ, सुन मुहम्मद दी अदालत दा फैसला। फरमाया अंत व मालुक अली अबीका, फरमाया जिवें तू बाबे दा है तेरी कमाई भी बाबे दी है। फरमाया आई मेरा फैसला, जिवें तू इस बाबे दे तेरी कमाई भी तेरे बाबे दी है। मेरी मिलत दे नौजवानों, तुसी ते आप अपने बाप दा हिस्सा हो। वो कौन है जिहड़ा अपने बाप दा हिस्सा निकाले ते आखे बुझिया मेरी तनख्वाह च तुहाडा हिस्सा नहीं? नहीं, तू ते आप अपने बाप दा हिस्सा है।